انہیں حسین و جمیل میرے پیغمبر بنان والا کون ہے؟ حسین بنان والا کون ہے؟ دیکھو کنے حسین نے. آپ کدی مسکرا پڑے نا تے بزرگ فرماندے نے میں صدقے نورانی دند نے. توجہ ہے. اور نبی دے دیوانے ہو جے ایمان تازہ نہ ہوئے تو شیر واپس کر دینا. اے توجہ کرنا ذرا, ایمانداری دی بات ہے. نبی دا حسن, نبی دا پیار, نبی پاک دی محبت اور آپ دے حسن دی جھلک نو بیان کرنا بھی عبادت ہے تے سننا بھی عبادت ہے. توجہ کرنا. انہیں حسین و جمیل میرے پیغمبر میں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند. سبحان اللہ. میں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے اندر ہی اندر دھمک دے, اندر ہی اندر دھمک دے کلیاں دے وانگوں چمک دے ہیٹھ اوپر دو پالیاں اس پالن ہار نے پالیاں کیا پالیاں تو میں سج دیاں. نبی دے دیوانے ادھر غور کرنے نبی پاک دی مسکراہٹ دنیا قربان ہو جاندی. کیا پالیاں تو میں سج دیاں نورانی شعاواں وج دیاں جے قدرتی تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا. تے ہس دے کیویں سن نہ کھڑ کھڑ کے لام دے بس ایویں ذرا مسکرام دے وچ مسکراہٹ اے خلکسی جس مولیا سب ملک سی. اما جن عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے جناب یوسف نو دیکھ کے انہیں پورے کٹے میرے سونے نبی نو ویکھ لندی اپنے سینے تے دل چاک کر لیں. انہیں حسین نبی بنانے والا کون ہے؟ محبت نہ بولو. اللہ کون ہے جنہیں نبیاں نو بنایا, جنہیں ولیاں نو بنایا, جنہیں میری تیری صورت بنائی تے اینی خوبصورت فَأَحْسَنَ صُوَرَكُمْ وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ. رب نے پیدا ہی نہیں کیتا, پیدا کر کے ساری زندگی واسطے رزق دا اہتمام بھی کر دیتے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله
وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط. لا إله إلا هو العزيز الحكيم. अल्लाह रब्बुल इज़्ज़त इरशाद फरमा रहे हैं सूरा आल इमरान में आयत नंबर 18, शाहिदल्लाह, खुद अल्लाह इस बात की गवाही देते हैं अन्नहु ला इलाहा इल्ला हु, कि उसके अलावा कोई इलाह नहीं है। वल मलाइका, और फरिश्ते भी इस बात की गवाही देते हैं कि अल्लाह के अलावा कोई इलाह नहीं। व उलुल इल्मी क़ाइमन बिल क़िस्त,
اور اہل علم جو ہے وہ بھی انصاف کے ساتھ قائم ہو کر یہ گواہی دیتے ہیں کہ اللہ کے علاوہ کوئی نہیں ہے، کوئی الہ نہیں ہے مگر وہی ہے، اور وہی غالب ہے اور حکمت والا ہے۔ اللہ کو پہچان اے نادان، میرا اور آپ کا رب کون ہے؟ آج ہم اس کی پہچان کریں گے انشاءاللہ، ایک مومن ہونے کی حیثیت سے۔ ہمیں اپنے اللہ کی پہچان کرنی چاہیے۔ کون ہے ہمارا رب؟ ایک وقت آئے گا، اللہ رب العزت قرآن میں فرما رہی ہے کہ ساری دنیا فنا ہو جائے گی، دنیا کی ہر چیز ختم ہو جائے گی۔ سورہ الرحمن کے اندر اللہ فرما رہے ہیں کل من علیہا فان، کہ اے دنیا کے لوگوں، ایک وقت ایسا آئے گا کہ دنیا کی ہر چیز فنا ہو جائے گی۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، صرف اللہ ذو الجلال والاکرام کی ذات باقی رہے گی، باقی سب فنا ہو جائے، اللہ کا چہرہ باقی رہے گا، اللہ کی ذات باقی رہے گی۔ اور اللہ کون اللہ ہے جو میری اور آپ کی صورتیں ماؤں کے رحموں کے اندر اپنی مرضی سے پیدا کرتا ہے، انسان کو بنانے والا۔ سورہ آل عمران آیت نمبر 6 اللہ رب العزت فرما رہے ہیں هو الذی یصورکم فی الارحام، اے دنیا جہان دے لوگو، اللہ تے او ذات ہے جڑا اپنی مرضی دے مطابق جویں چاہندا ہے، کیف یشاء، اللہ کی ذات وہ ذات ہے جو تمہاری تصویریں بناتا ہے ماؤں کے پیٹوں کے اندر، رحموں کے اندر، جس طرح چاہتا ہے۔ اور اللہ کا مقام، اللہ کا قرآن دوسرا مقام، اللہ رب العزت فرما رہے ہیں بطور گلہ، انسان سے اللہ گلہ کر رہے ہیں، یا ایھا الانسان ما غرک بربک الکریم، او انسان، کس چیز نے تجھے اپنے کریم رب سے دھوکے میں رکھا ہوا ہے؟ تیرا عظیم رب، کریم رب، اس رب سے کون سی چیز نے تجھے دھوکے میں رکھا ہوا ہے؟ حالانکہ اللہ تو وہ اللہ کی پہچان کون اللہ ہے؟ الذی خلقک فسواک فعدلک، 3 لفظ ذرا غور کرنا۔ اللہ وہ اللہ جس نے تجھے پیدا کیا، وہ اللہ جس نے دنیا کے اندر اپنی قدرت کاملہ سے تجھے دنیا کے اندر بھیجا، تجھے پیدا کیا، فسواک، صرف پیدا ہی نہیں کیا، درست پیدا کیا، درست۔ چند مثالوں کو چھوڑ کر سارے انسان اللہ نے بنائے بہترین، درست بنائے۔ اور تیسرے نمبر پہ اللہ فرماتے فعدلک، اور اللہ نے تجھے بالکل برابر برابر پیدا کیا، ایسا نہیں
ایک ہاتھ بڑا ہو ایک چھوٹا ہو، نہیں، برابر۔ اللہ نے دو آنکھیں عطا کی، ایک آنکھ بڑی ہو ایک چھوٹی ہو اچھی نہیں لگتی۔ فعدلک فسواک، اللہ نے درست بنایا، مطلب آنکھیں عطا بھی کی، فعدلک، اور برابر عطا کی، ایسا نہیں کیا ایک آنکھ بڑی ایک چھوٹی۔ دو کان اللہ نے عطا کیے، برابر کے عطا کیے، ایسا نہیں ہے ایک کان بڑا ایک چھوٹا، ایسے تو اچھا ہی نہیں لگتا۔ اللہ رب العزت نے متوازن برابر برابر اور درست انسان کو پیدا کیا۔ فی ای صورت ما شاء رکبک، اور پھر اللہ نے جیسی چاہی ویسی صورت بنائی انسانوں کو، اور یہ شکلوں کو، یہ شکلیں اور صورتیں بنانے والا کون ہے؟ اللہ۔ یہ وہ اللہ، اس کی پہچان کریں۔ اللہ رب العزت فرما رہے ہیں سورہ المؤمن کے اندر، ایک صورت ہے المؤمن اور ایک دوسری صورت ہے المؤمنون، یہ الگ الگ صورتیں، اور دونوں میں اللہ نے اپنی تخلیق کا اظہار فرمایا۔ سورہ المؤمن آیت نمبر 64 کے اندر اللہ رب العزت فرما رہے ہیں اللہ کون ہے، اللہ کی پہچان، اللہ کی پہچان کر اے نادان۔ کون ہے اللہ؟ اللہ الذی جعل لکم الارض قرارا، اللہ کی ذات وہ ذات ہے جس نے زمین کو تیرے لیے ٹھہرنے کی جگہ بنایا، قرار، ٹھکانہ بنایا۔ وگرنہ زمین اللہ نے پانی کے اوپر کھڑی کی ہے، پانی کے اوپر زمین کو تو ہلنا چاہیے تھا، اللہ نے اس کو پانی کے اوپر بھی ٹھہرا دیا۔ بڑے بڑے ہیوی سامان، بڑے بڑے ہیوی ٹرالر، بڑا بڑا لمبا چوڑا وزنی سامان تو اپنی گاڑیوں میں، ٹرکوں میں، ٹرالروں میں لوڈ کر کے چاہتا ہے، کبھی زمین نیچے نہیں ہوئی، زمین نے قرار پکڑے۔ اللہ تو وہ اللہ ہے جس نے زمین کو تمہارے لیے قرار گاہ بنا دیا، ٹھہرنے کی جگہ بنایا۔ والسماء بناء، اللہ وہ ہے جس نے آسمان کو چھت بنا دیے، آسمان بنانے والا بھی اللہ، زمین کو پیدا کرنے والا بھی اللہ، آسمان بھی ساتھ ہے زمینیں بھی ساتھ ہیں۔ آسمان کی کیفیت اور ہے، زمینوں کا انداز اور ہے۔ کبھی تم غور کیا کرو، پانی نکالنے کے لیے جب بور کرتے ہو، بور، کئی قسم کی زمین ہے، کئی قسم کی زمین اور کئی قسم کی مٹی اس بور سے باہر آتی ہے، کالے رنگ کی، پیلے رنگ کی، نیلے رنگ کی، کبھی پانی والی مٹی، کبھی پتھر ملا مٹی، کبھی کنکروں والی مٹی، کیونکہ اللہ رب العزت نے آسمان بھی ساتھ بنائے، زمینیں بھی ساتھ بنائی، لیکن کیفیت مختلف ہے۔ زمینیں آپس میں جڑی ہوئی ہیں اور آسمان ایک دوسرے کے درمیان میں خلا ہے۔ اللہ اکبر۔ اللہ کون ہے؟ اللہ دی ذات وہ ذات ہے جس نے میرے توڑے واسطے زمین نو فرش بنائے۔ یہ تو تنوں پتہ ہے، ہر بندہ جان دے زمین دے تھلے کی ہے پانی، زمین کے نیچے پانی، کتوں تھوڑے فاصلے تے نکل دے، کتوں زیادہ فاصلے تے نکل دے، کتے بور تھوڑا کرنا پہندے، کتے زیادہ کرنا پہندے، لیکن یہ بات یقینی ہے کہ زمین دے تھلے پانی ہے۔ یہ کتنی بڑی اللہ دی قدرت ہے، زمین تے زمین نو اللہ نے پانی تے قائم کر چھڑے میرے توڑے واسطے۔ کدی کدی اللہ رب العزت جدو اپنی قدرت دا اظہار کرنا چاہتا ہے، توجہ کرنا، ایویں ماڑا جا سلسلہ آندا، تھوڑا جا ایویں معمولی جا چند سیکنڈاں دے اندر لوگاں دے کلیجے باہر آ جاندے نے، چند سیکنڈاں دے اندر
इंज करके जमीन हरकत शुरू कर दिए। लोग बच्चों नू छड़ के, मालो दौलत नू छड़ के, सोने चांदी नू छड़ के घरां चों बाहर निकल आंदे ने। सिर्फ चंद सेकंडां वास्ते जमीन हरकत कर दी। तवज्जो करना, जमीन को करार देने वाला कौन है? अल्लाह। अल्लाह फरमाते ये है मेरी पहचान, अल्लाहुल्लज़ी जअल लकुमुल अर्ज़ क़रारा वस्समाअ बिना। आसमान को छत बनाने वाला भी अल्लाह। ताहद नजर इंसान अपनी आंखों से आसमान देखता है। कभी किसी ने ये देखा कि आसमान का किनारा ही खत्म हो गया हो? कभी किसी हवाई जहाज उड़ाने वाले ने, कभी किसी बड़े से बड़े पायलट ने या बड़े से बड़े मुल्क ने यह शिकवा किया हो साडे मुल्क दा जहाज उड़ रहा सी, अगों आसमान ही खत्म हो गया? क्यों भी कभी किसी ने शिकवा किया? आसमान खत्म नहीं होता, तू जहाजों को उड़ा ले, सारी जिंदगी तेरा जहाज तेज से तेज जंगी जहाज भी उड़ता रहे, जहाज खत्म, पायलट तबाह हो जाएगा, इंजन फेल हो जाएगा, लेकिन अल्लाह का आसमान खत्म नहीं होगा। अल्लाह अकबर। और फिर नीचे सतून भी कोई नहीं है, कोई सतून नहीं। ये अल्लाह के अल्लाह होने की निशानी। अल्लाह फरमाते तुम्हारा रब वो है जिसने जमीन को करार बनाया, तुम्हारे लिए बिछौना बनाया, और आसमान को तुम्हारे लिए छत बनाया। दो चीजें होगी। और तीसरी वसव्वरकुम, अल्लाह तो वो अल्लाह है जिसने तुम्हारी खूबसूरत शक्लें बनाई। बड़ी खूबसूरत शक्ल है। कई नौजवान उनको अपनी हुस्न पर बड़ा नाज होता है, घर से निकलते, इन बातों में तवज्जो करना, मैं ऐसे बातें नहीं कर रहा, तजर्बा शुदा बातें। आप भी तजर्बा करते हैं, बेटों को देखते हैं, शागिर्दों को देखते हैं, अल्लाह ने हुस्न दिया हो, जवानी दी हो, घर से कंगा करते हैं, शीशा देखते हैं, अपने आप को फिट करते हैं, फिर यकीन नहीं आता। रास्ते में एक हमाम आया, अंदर चला गया, अपने पफ को दुरुस्त किया, दूसरा हमाम आया, फिर अंदर चला गया, तीसरा हमाम आया, फिर अंदर चला गया, बिल आखिर और सारी चीजों को देख लिया, अभी तसल्ली नहीं हुई, अपनी पॉकेट से जेब से शीशा निकालते, एक तरफ होके देखी जाता है, तो फिर कहते मेरे नालों तो सोना ही कोई नहीं, तो भी मेरे नालों सोना ही कोई नहीं। और कभी तूने ये भी गौर किया, इतना मान करता है अपनी शक्लो सूरत पर, अगर तू इतना सोने, तेनू बनाने वाला रब कितना सोना होएगा, वो कितना सोना होगा। अल्लाह फरमाते अल्लाह वो है वसव्वरकुम, जो तुम्हारी शक्लें और सूरतें बनाते, और शक्लें भी ऐसे ही नहीं बना दी, फअहसन सुवरकुम, बड़ी खूबसूरत शक्लें अल्लाह बनाता है। खूबसूरत, मां को तो बेटा प्यारा लगता ही है ना, लेकिन कई इंसान इतने खूबसूरत होते हैं देखने को जी चाहता है। जनाब यूसुफ अलैहिस्सलाम, अल्लाह ने वाफर हुस्न दिया था उनको, वाफर। एक वक्त आया, भाइयों ने कुएं में फेंक दिया। अल्लाह अकबर। तो जे उन्होंने पता होता ना कि जिन्हों खूह से सुट के चले, इन्हों रब ने मिस्र का बादशाह बना देना, तो उन्हें आप भी खूह से छाला मार देनी, लेकिन उनको पता ही नहीं था। भाई को कुएं में फेंक कर चले गए। मैं कुर्बान जाऊं, इतना हुसीनो जमील अल्लाह दा नबी, सोना नबी, नौजवान, अल्लाह छोटी उम्र खूह के अंदर सुट के चले गए। अल्लाह ने उन्होंने जमीन ते जगह अता की थी, करार अता किया, अल्लाह ने ठिकाना अता किया। वक्त दा जरा बादशाह सी ना, रब ने उनके घर रहश अता कर छड़ी। अल्लाह अकबर। अल्लाह। एक वक्त आया, उनके घर वाली ने बुरी नजर ना देखा, तो रब ने बचाया, क्योंकि नबियां ते रब का पहरा होंदा है, नबियां ते अल्लाह का खास ही फजल होंदा है। अल्लाह ने बचाया,
تے شہر وچ پکارے مچ گئے، کہنے لگے خاتون اول، اللہ اکبر، مصر دی خاتون اول، مصر دے بادشاہ دی بیوی، ایک غلام اندے تے دل آ گیا، ایک عام غلام ہے، لوگوں کو کی پتا سی بھی ایک عام غلام ہے کہ رب دا نبی ہے، انہیں کیا چلو میں انہاں دی زباناں بند کرنی ہیں۔ قرآن وچ اللہ فرماندے نے، قرآن چ عزیز مصر دی بیوی نے جڑیاں عورتاں بڑیاں گلاں کردی سی انہوں گھر بلایا دعوت دے اندر، انہاں دے سامنے چھریاں رکھ دتیاں، پلیٹاں رکھ دتیاں، پھل رکھ دیتے، سیب رکھ دیتے، توجہ کرنا بڑی قابل غور بات کر رہی ہیں، تے اللہ دے نبی جناب یوسف علیہ السلام جنہاں نے تنہائی اندر بھی اللہ دا احترام کیتے، جنہاں نے 7 کمریاں بند کمریاں دے اندر بھی اللہ کو ڈر کے وخا دیتے، رب دے فضل نال برائی تو بچ کے وخا دیتے، رب نے پھر عزت عطا کی دیا۔ انہیں حسین تے بنایا تے رب نہیں ہے نا، انہیں حسین و جمیل عورتاں مصر دیاں جمع ہو گئیاں، چھریاں ہاتھ میں پکڑ لیاں، پھل کٹن واسطے تیار نے۔ اے عزیز مصر دی بیوی چونکہ انہاں دا غلام انہاں دے کول کہنے لگی یوسف ذرا ایتھوں لنگ کے ذرا بہاؤ تھوڑا جا، عورتاں دے سامنے گزرے، انہاں نے نظراں اٹھائیاں تے پھر نظر تھلے نہیں آئی، ٹک ٹکی بن گئی، کہنے لگیاں ان ھذا الا ملک کریم، یہ تو کوئی انسان نہیں، یہ تو کوئی فرشتہ ہی لگتا ہے، اتنا سونا اتنا حسین و جمیل۔ اے دیکھنا ذرا نبی یوسف نو ویندیاں ویندیاں اکھاں نبی یوسف دے چہرے تے ٹک گئیاں، کٹنے سیب سن، انہاں مصر دیاں عورتاں نے چھریاں نال اپنے ہاتھ کٹ لے، کی کٹ لے تے خون جی تو باہر نکلیا نا، حیران جی ہو گئے بھی ایک ہی بن گئے۔ اللہ اکبر اللہ۔ یہ تمہیں پتہ ہے میری اور تہاڈی اما جان جناب سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ سب کا تو رضی اللہ تعالیٰ عنہ آ فرماندیاں نے مصر دیاں عورتاں نے نبی یوسف نو ویکھے انہیں حسین و جمیل، انہاں نے اپنیاں انگلیاں کٹ لیاں، اگر میرے محبوب نو ویکھ لیندیاں اپنے سینے نو چاک کر لیندیاں، انہیں نبی حسین و جمیل۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی پاک انہیں سونے جدو تھوڑے جا مسکرا پہ نا کسی مجلس دے اندر، اللہ دی قسم اندھیرا کمرہ میرے نبی دی مسکراہٹ نہ روشن ہو جاتا۔ وہ صحابہ کنے خوش نصیب سن جنہ صبح و شام میرے نبی دا دیدار کیتے، صبح و شام نبی پاک دے پیچھے نمازاں پڑھیاں نے۔ انہیں حسین و جمیل میرے پیغمبر بنان والا کون ہے؟ حسین بنان والا کون ہے؟ دیکھو کنے حسین نے۔ آپ کدی مسکرا پڑھنے نا تے بزرگ فرماندے نے میں صدقے نورانی دند نے، توجہ ہے، اور نبی دے دیوانے ہو جے ایمان تازہ نہ ہوئے تو شیر واپس کر دینا۔ اے توجہ کرنا ذرا، ایمانداری دی بات ہے، نبی دا حسن، نبی دا پیار، نبی پاک دی محبت اور آپ دے حسن دی جھلک نو بیان کرنا بھی عبادت ہے تے سننا بھی عبادت ہے۔ اے توجہ کرنا، انہیں حسین و جمیل میرے پیغمبر میں صدقے نورانی دند نے بھوتی ڈبی وچ بند، سبحان اللہ، میں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے، اندر ہی اندر دھمک دے، اندر ہی اندر دھمک دے، کلیاں دے وانگوں چمک دے، ہیٹھوں اوپر دو پالیاں اس پالن ہار نے پالیاں، کیا پالیاں تو میں سج دیاں۔ نبی دے دیوانے ادھر غور کرنے، نبی پاک دی مسکراہٹ دنیا قربان ہو جاندی، کیا پالیاں تو میں سج دیاں، نورانی شعاواں وج دیاں، جے قدرتی تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا۔ تے ہسدے کی میں سن نہ کھڑ کھڑ کے لام دے، بس
ਐਵੇਂ ਹੀ ਜ਼ਰਾ ਮੁਸਕਰਾਉਂਦੇ ਵਿੱਚ ਮੁਸਕਰਾਹਟ ਏ ਖੁਲਕ ਸੀ ਜਿਸ ਮੋਲਿਆ ਸਭ ਮੁਲਕ ਸੀ। अम्मा जन ऐशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने जनाब यूसुफ नूं देख के उन्हां पोरे कट्टे मेरे सोहने नबी नूं वेख लैंदियां अपने सीने ते दिल चाक कर लेंदे। इन्हें हुसैन नबी बनाने वाला कौन है? मोहब्बत ना बोलो। अल्लाह कौन है जिन्हें नबियां नूं बनाया, जिन्हें वलियां नूं बनाया, जिन्हें मेरी तेरी सूरत बनाई ते इन्नी खूबसूरत फ़अहसन सुवरकुम वरज़क़कुम मिनत तय्यिबात। रब ने पैदा ही नहीं किया, पैदा करके सारी जिंदगी वास्ते रिज़्क़ दा इहतमाम भी कर दिता। और जिन्हें पैदा किया है रोजी भी वही दिंदा है। रोजी कौन दिंदा है? और मिलके बोलो रिज़्क़ अता करने वाला कौन है? अल्लाह। रब ने सोना बनाया ते सोना रिज़्क़ अता किया। जदों बच्चा सी ना मां का दुध पींदा, जरा थोड़ा जा बड़ा हो गए तो रब ने मझ का दुध दे दिता है, गाय का, बकरी का, ऊंट का दुध दे दिता, ऊंटनी का। और जदों और बड़ा हो गया रब ने इन्ने तेज दंद दिते ने वो लकड़ भी हजम ते पत्थर भी हजम। अल्लाह अकबर। अल्लाह। ये सारा कुछ बनाने वाला कौन है? ते रिज़्क़ रोजी अता करने वाला कौन है? अल्लाह। आज का मौजू ये अपने रब नूं पहचानो कि रब कौन है। अल्लाह अकबर। अल्लाह अल्लाह और रब जिन्हें इंसानों नूं बनाया। आओ मैं अल्लाह का कुरान और पेश करना चाहना। आज मैं चाहना अल्लाह मेरा तेरा ईमान और ताज़ा कर दे। अल्लाह का कुरान एक और मुकाम जरा गौर करने, सूरा अल मोमिन अल्लाह रब्बुल इज्जत फरमाते ने हुवल्लज़ी खलक़कुम मिन तुराब। उन लोगों थोड़ा रब ओए जिन्हें तुम मिट्टी तो पैदा किया है, सुम्मा मिन नुतफा, फिर उसने नुतफे दे कतरे तो पैदा किया है, सुम्मा मिन अलका, फिर अल्लाह ने गोश्त दा लोथड़ा बना दिता है, सुम्मा युखरिजुकुम तिफला, फिर एक वक्त आया अल्लाह ने तुम बच्चे दी शक्ल अंदर दुनिया च पैदा कर दिते है, सुम्मा लितबलुगु अशुद्धकुम, फिर एक वक्त आए अल्लाह ने तेन जवानियां अता कर दितियां ने, तू बड़का मारने बड़ा चौड़ा होने, किसी नूं राह ही नहीं दिंदा, किसी दी गल नहीं सुनदा, बड़ा बहादुर ते बड़ा जरी जवान बन गए। लेकिन जिंदगी दे स्टेजां ने एक वक्त वो भी आंदा है, सुम्मा लितकूनु शुयूखा, एक वक्त आंदा है डंगोरी हाथ में फड़ लेंदा है ते टेक टेक के रस्ते का पता भी नहीं चलता, बुढ़ापे नूं पहुंच गए। लड़के मजाक करते ने, बाबा जी आ तीर कमान किथों ले आ जाए? बाबे का लक कुब्बा हो गया ना, छोटी हाथ च फड़ ली। और छोटे हो नौजवानों वड्डियां नूं मजाक ना करा करो, क्योंकि तुसीं भी इस उम्र नूं पहुंचना है। बाबे नूं कहंदे ने बाबा ए तीर कमान किथों ले? बाबा बड़ा सियाना सी। बाबा कहंदा पुत्रो थोड़ा जा इंतजार करो, मुफ्त में ही मिल जाएगा। क्यों जी? मेरी उम्र में आओगे ना आप ही मिल जाएगा। रब दी मर्जियां। अल्लाह ने बचपन अता किया है, जवानी अता की, बुढ़ापा अता किया है। जिंदगी मौत का मालिक कौन है? मिलके बोलो कौन है? अल्लाह को दुआ करे कर अल्लाह जिंदगी भी सोनी अता करे ते मौत भी नेक अता करे। अल्लाह अकबर। ये रब है, अल्लाह की पहचान। अगे अल्लाह फरमाते ने वमिनकुम मन युतवफ्फा, कई बंदे तुहाडे विचों अपने वक्त रब कोल चले जाते ने, फौत हो जाते ने। वमिनकुम मन युतवफ्फा मिन क़ब्लु वलितबलुगु अजलन मुसम्मा, ते कई लंबी उम्र पा के फौत हो जाते ने। वलअल्लकुम ताकिलून, रब कहते ने ये सारिया चीज़ां इस वास्ते ने तुसी अकल तो कम लवो। मैं एक जुमला बोलिया करना बच्चों ने क्लास अंदर कि जे अकल है तो फिर सोचा ही सोचा। तवज्जो है भाई, बड़ा बड़ा जुमला है, कभी घर बह के सोचा जे अकल है तो फिर सोचा ही सोचा, तो जे अकल नहीं तो फिर मौजा ही मौजा। अकल
بڑی بڑی رب دی نعمت اللہ رب العزت فرما رہے نے اے انسانو عقل تو کم لو تہاڈا رب او رب ہے جنہیں بڑیاں محنتاں نال تانوں خوبصورت پیدا کیتا ہے اللہ دا قرآن آؤ میں قرآن دے ایک اور مقام سنانا چاہنا پہلی سورہ مومن تے جڑی ہن سنان لگا اے ہے المؤمنون اے سورہ دا نام کی المؤمنون پہلی آیت تھی سورہ المؤمن اور اے ہے المؤمنون 18ویں پارے اندر اللہ رب العزت فرما رہے نے میں انسان نو پیدا کیتا ہے اس انداز نال پیدا کیتا ہے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ اللہ فرماندے نے اسی انسان نو پیدا کیتا ہے کھڑکن والی بچنے والی مٹی تو ثم جعلناہ نطفۃ فی قرار مکین پھر اسی انہوں نطفے دی شکل اندر ایک مضبوط مکان تے جگہ میں رکھے ہیں ثم خلقنا النطفۃ علقۃ پھر اسی نطفے نو گوشت دا لوتھڑا بنا دیتے ہیں فخلقنا العلقۃ مضغۃ فخلقنا المضغۃ عظاما گوشت دا لوتھڑا بنیا پھر گوشت دی خون دا لوتھڑا بنیا پھر کچھ عرصے تو بعد اللہ نے گوشت دی بوٹی بنا دیتے ہیں پھر کچھ وقت گزر دے اللہ نے اس گوشت دے اندر ہڈیاں پیدا کر دیتیاں نے فَقَسَوْنَ الْعِظَامَ لَحْمًا پھر کچھ وقت گزریا اللہ نے انہاں ہڈیاں دے اتے گوشت چڑھا دیتا ہے ثم انشأناہ خلقا آخر پھر ایک وقت آیا اللہ نے 9 مہینے تو بعد تقریباً انہوں ماں دے پیٹ وچوں دنیا تے پیدا کر دیتا ہے پیدا کرنے والا کون ہے کچھ بولو کون ہے ثم انشأناہ خلقا آخر فتبارک اللہ اے جے رب دی پہچان اللہ اپنی پہچان خود کروا رہے ہیں رب دا قرآن ذرا توجہ نہ سننے اللہ نے میری تیری خلقت نو پیدائش نو بیان کر کے پیدائش دے مختلف مرلیاں نو بیان کر کے آخر تے فرمایا فتبارک اللہ فتبارک اللہ احسن الخالقین او لوگوں اے جی توڑا رب جنہیں بہترین صورتاں دے اندر انسان نو پیدا فرمایا اللہ اکبر اللہ انسان دی خلقت اور اس دی پیدائش اور حدیث میں بھی آندے اے 4 مرحلے نطفہ مضغہ علقہ اے نطفے دی شکل ہے پھر گوشت دا خون دا جمع ہویا خون دا لوتھڑا پھر گوشت دی بوٹی پھر ایک وقت آیا 4 مہینے تو بعد ماں دے پیٹ اندر اللہ اس سونی شکل دے اندر روح پیدا کر دیا تے نال ہی نا ایویں گھبرایا نہ کرو 4 چیزاں اللہ نے ماں دے پیٹ اندر لکھ دتیاں نے کنیاں مل کے بولو 4 چیزاں صحیح بخاری کتاب بدء الخلق حدیث نمبر 3208 حوالہ نوٹ کر لیں ایویں تو پریشان ہو جانے لوگوں تے ظلم کرنے اے چیز میری او چیز میری اے کوٹھی میری او بنگلہ میرا اے گاڑی میری اے گھر میرے اے مربع میرے اے کھیتی میری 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 کر دے قبر چ بندہ ٹر جاندا ہے لوگوں نے ظلم نہ کریا کر کائنات دے امام نے فرمایا اس حدیث تو پہلے ایک اور حدیث یاد آ گئی آپ سرکار نے فرمایا جڑا بندہ ظلم کر دے کسے بندے دی زمین تے قبضہ کر لیندے توجہ کرنا یہ 4 دیہاڑے دنیا اندر رہنا ہے آج نہیں تے کل تیری بھی باری آنی ہے میری بھی آنی ہے یہ زندگی مستقل نہیں اتھوں جانے ہی جانے دعا کریا کر اللہ زندگی بھی اچھی تے موت بھی نیک عطا کر دے آپ سرکار نے فرمایا کہ جڑا بندہ ظلم کر دے ہویا کسے بندے اپنے بھرا بہن دی زمین تے قبضہ کر لیندے ہیں لمبی چوڑی زمین نہیں ایک ایکڑ نہیں ایک قلعہ نہیں ایک کنال نہیں ایک مرلہ نہیں توجہ کرنا صرف ایک بلشت
ایک بلشت زمین جہاں وڈے بندے دا پیر بھی پورا نہیں آتا، ایک بلشت زمین اگر قبضہ کر لیندے ظلم کر دے ہوئے قیامت دا دن ہوئے گا اللہ 7 زمینہ دا ہار بنا کے اس بندے دے گل وچ پا دیں گے۔ کتنا مشکل مرحلہ ہے۔ ایویں میری نہ کریا کر، 2 بھرا فوت ہو گئے، باپ فوت ہو گیا تے بھرا آپس لڑن لگ پے۔ جڑا بڑا چودھری سی نا وہ کہندا ہے او میرے بھراوا سن لے، اٹوئے ٹبے تیرے نے اپدر ترتی میری آم، توجہ ہے، اٹوئے ٹبے تیرے نے اپدر ترتی میری آم، ایک کہندہ ہے دھرتی میری آم، دوجا کہندہ ہے دھرتی میری آم۔ دھرتی کہنا زمین نو، دھرتی نے کیا فقیران نے اے دوویں ہی وچ اندھیرے نے، نہ میں اوندیاں نہ میں ایندیاں، اے تے دوویں ہی بندے میرے نے۔ تے جدوں روح پرواز کر گئے نا رب دی قسمیں ایک کوٹھیاں تے بنگلے تے بینک بیلنس انہاں نال نہیں جانا، اللہ دی قسمیں نال نہیں جانا۔ بڑی بڑی حقیقت ہے، کفن نو جیب نہیں ہوندی۔ جاؤ دنیا دے کسی علاقے تے مینوں کوئی ایسا گھر بخاؤ، کوئی ایسا بندہ بخاؤ جنہاں دا کوئی بندہ مر جائے تے کفن نو جیب لا دے ہون۔ کیوں جی لا دے نہیں لا دے؟ کیوں؟ بہت بڑی حقیقت ہے، انسان دے عملی نال جاندے نے۔ اے میں بخاری دی حدیث سنان لگا سے توجہ کرنا، صحیح بخاری کتاب بدء الخلق حدیث نمبر 3208، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ماں دے پیٹ اندر جدو روح پھونکی جاندی ہے 4 مہینے تو بعد ثم یبعث اللہ ملکا، ثم یبعث اللہ ملکا، اللہ پھر فرشتے نو بھیج دینے ماں دے پیٹ اندر، یؤمر باربع کلمات، اللہ 4 چیزاں دا حکم دیندے نے۔ کنیاں؟ 4 چیزاں دا حکم دیندے نے۔ وَيُقَالُ لَهُ اُكْتُبْ، اللہ فرشتے نو حکم دیندے نے اے حالے ماں دے پیٹ اندر ہے لکھ دیندے بارے چ اکتب عملہ ورزقہ واجلہ وشقی او سعید، اے فرشتے اندہ عمل بھی لکھ دے، اندہ رزق بھی لکھ دے، اندہ عمر بھی لکھ دے، تے اے بھی لکھ دے ہو اے بدبخت یا خوش بخت۔ اس واسطے اللہ کو دعا کرے کر، کیونکہ الدعاء یرد القضاء، دعا اتنا اثر رکھ دیے۔ نبی پاک نے فرمایا ہے اگر بندہ دلوں دعا کرے تے دعا نال تقدیراں بھی بدل جاندی ہیں، اللہ تقدیر بھی بدل دیندہ ہے۔ کیوں؟ رب نو پتہ ہے اے فلاں موقع تے دعا کرے گا تے میں ایدی ایس چیز نو اس طرح بدل دیاں گا۔ دعا چ بڑا اثر ہے۔ 4 چیزاں، عمر بھی، رزق بھی، عمل بھی اور خوش بخت یا نیک بخت اے لکھ دیتا جاندہ ہے۔ تو اپنے رزق نو حاصل کرنے واسطے مارا پھرنے، ظلم کرنے، لوگوں کے نال زیادتیاں کرنے، اللہ دے بندے جڑا رزق ہے نا اس وقت تک بندے نو موت ہی نہیں آ سکتی جدوں تک وہ اپنا رزق حاصل نہ کر لے۔ تے تو ایویں مارا پھرنے، ماں دے پیٹ چ رزق کون دیندا ہے؟ بول دے نہیں۔ ماں دے پیٹ چ رزق ملدا ہے کہ نہیں؟ کیوں بھائی؟ کہ بچہ بھکھا لیندے؟ بول دے نہیں۔ جندا کون دندا؟ جدوں ہے سے تو ماں دے پیٹ اندر تینو کون سی رزق پہنچان والا، اج ہوئے جوان تے کہنے تو میں بڑا بہادر کمان والا، نہ کرمان رحمان تھی رو ڈردا، مت آوے وقت منگ کھان والا، فقیر ممدا رب تو روی ڈردا، رب تخت تو تختے تے پان والا۔ یہ رب دی مرضی ہے، جنہیں ماں دے پیٹ سے دیتا ہے نا وہ اللہ دے فضل نال دنیا سے بھی اپنے فضل و کرم نال وافر رزق عطا کر سکتا ہے۔ دعا کرو
जिन्हां कोल कारोबार नहीं अल्लाह नेक कारोबार अता कर दे। दुआ तो कर सकने हैं ना, या अल्लाह जरे जॉब लेस ने, कारोबार लेस ने, जिन्हां कोल अपना कारोबार नहीं या कारोबार करते ने लेकिन इन्ना ज्यादा नहीं चलता, अल्लाह सोने इस जुमे दे खुतबे दे अंदर मैं तेरा बंदा सारे वास्ते अपने वास्ते दुआ करना, अल्लाह तू रिज़्क दे दरवाजे अपनी रहमत नाल खोल दे। उची आमीन कह दो। अल्लाह रिज़्क दे वाफर अता करन दे दरवाजे खोल दे, क्योंकि रिज़्क अल्लाह दे हाथ अंदर है। वफिस समाइ रिज़्कुकुम वमा तुअदून, सब कुछ अता करने वाला अल्लाह है। और अल्लाह इतना अजीम, जमीन भी रब ने अता की, आसमान भी रब ने अता किया, हाथ पैर भी रब ने दिते, रिज़्क भी कौन दिंदा है? उच्ची बोलो कौन दिंदा? अल्लाह कुरान च फरमांदे ने मैं क़यामत नूं ए सारियां चीज़ां दा हिसाब लेना तेरे कोलों। तेरे लिए जमीन नूं बनाया सजना, तेरे लिए जमीन नूं बनाया सजना, फर्श किन्ना सोना है सजाया सजना, नीला आसमान छत पाई रब ने, थम्मा तो बगैर है सजाई रब ने, चन्न सूरज तारे किन्ने सोने लगदे, आपस विच कदी भी नहीं ओ वजदे, मेरा हुक्म मन दे ओ सुबह शाम ने, तेरे लिए बनाए हुए ओ गुलाम ने, मैनू राजी करन लई भी मेरे बंदिया नेकी केड़ी कीती जरा मैनू भी दिखा, जिस्म तेरा किड्डा सोना हद न कोई, अशरफ है सब ना तो वध न कोई, हाथ नक कान मुंह बनाए रब ने, दिल जिगर फेफड़े सजाए रब ने। दिल अता करने वाला कौन है? अल्लाह सारे दे दिलों नूं सही रखे। जो दिल का दौरा पै जाता ना फिर पता लगता है भी कितनी वड्डी नेमत है दिल। अल्लाह सिर दे वालों तो लैके पैरां नाखन जिहड़े पैरां दे नाखन ने इथों तक सानू सारियां नू मुकम्मल तंदुरुस्ती अता कर दे। उच्ची आमीन कह दो। या अल्लाह जितने बीमार ने अल्लाह सब नू शिफावां अता कर दे, जिहड़े तंग दस्त ने उन्हां दी तंग दस्तियां दूर कर दे। या अल्लाह जिहड़े मुश्किलां अंदर ने अल्लाह उन्हां वास्ते आसानियां पैदा कर दे। या अल्लाह जिन्हां दे कारोबार कमजोर ने अल्लाह रहमतां बरकतां फरमा दे, हलाल दी रोजी अता कर दे, दुनिया व आखिरत दियां कामयाबियां अता कर दे। जिस्म तेरा किड्डा सोना हाथ ना कोई, अशरफ है सब न तो वध न कोई, अख नक कान मुंह बनाए रब ने, दिल जिगर फेफड़े सजाए रब ने। जुबान ताई बोलने दा वल दसिया, दिमाग ताई सोचने दा हल दसिया। अगर गौर करना मेरे वाल वेखो, हाथ पैर कद कामत, हाथ पैर कद कामत वेख लो जरा, इको जे बनाए एक बरहक खुदा। दोवें हाथ इको जे है ना कि नहीं? क्यों भी ये भी तो हो सकता सी ना, एक हाथ होवे 5 फुट का ते एक होवे 1 फुट का, चंगा नहीं सी लगना। एक अख वड्डी हुंदी एक छोटी हुंदी, तेनू दुनिया ने जीन नहीं सी देना। तेरा एक कान वड्डा सारा हुंदा एक छोटा हुंदा, लोगों ने मजाक करना सी। मैं कुर्बान जावा उस रब ते जिन्हें अखां भी दित्तियां सोहणियां बराबर दित्तियां, कान दिए बराबर दिए, हाथ दिए बराबर दिए, जिस्म दिया सोना दिया। दुआ कर अल्लाह को, अल्लाह सानू शुक्र करने की तौफीक भी अता कर दे। अल्लाह अकबर। अल्लाह इंसान हकीकत अंदर न शुक्र है, वगरना अल्लाह की जात उस जात ने, अल्लाह रब्बुल इज्जत फरमा रहे ने, ऐ मेरे बंदे मैनू याद करया कर ते मेरिया इबादत करया कर। क्योंकि अगर सारी दुनिया के दरख्त, एक कुरान का मसला जी, कुरान का, सारी दुनिया के दरख्त कलमा बन जान और सारी दुनिया के समुंदर स्याही बन जान ते सारी दुनिया बारे लिखना शुरू हो जान, मैं रब की कसम उड़ा के कहना, दरख्तां दियां कलमा टुट जान, समुद्रां दी स्याही पानी खत्म हो जाए, लिखन वाले कातब मर जान, लेकिन अल्लाह दी सिफत कदी मुकन ते आवे ही नहीं। यह है रब दी पहचान, अल्लाह की पहचान।
کر اے نادان، کون ہے اللہ؟ زمین دی، جس نے آسمان دیا، جس نے رزق دیا، جس نے عقل دی۔ عقل کوئی چھوٹی نعمت ہے بڑی؟ کیوں بھائی؟ عقل اتنی بڑی نعمت ہے۔ اے توجہ کرنا، معاف کرنا، اللہ مینو تھانو سب نو تا حیات عقل جیسی نعمت دتی رکھے تے عقل قائم رکھے، عقل ٹکانے رکھے، مگر نہ دماغ دا ایک پرزا ہل جائے، ایک پرزا تے پاویں 20ویں گریڈ دا افسر کیوں نہ ہوئے تے روڑیاں تے کھ کٹھے کرتا پھردا ہے۔ اللہ دی قسم، اتنی بڑی رب دی نعمت، اتنا بڑا اللہ دا احسان تے میں اور تو اس دا شکریہ ادا نہیں کر سکتے۔ کائنات دے رب نے اتنی زیادہ نعمتاں عطا کیتیاں تے کھان واسطے رب نے نا سبزیاں بھی عطا کیتیاں۔ ایک مقام تے رب سونا فرماندا ہے میں دودھ دیتا خالص، اے بد قسمتی ہے، دودھیاں دی بھی تے ساڈے بھی بد قسمتی ہے، خالص ملدا ہی نہیں تے جدوں بھول کے مل جائے وہ پھر پچدا ہی نہیں، میدے ہی ہل گئے نا سارے، پتہ نہیں دنیا سے دودھ کیسا ہے۔ میں تے کہنا ہوں نا اگر رب نے کہہ دیتا دودھ ویچن والے قیامت والے دن کہ دودھ دے وچوں پانی الگ کرو، دودھ وچوں پانی تے الگ کر لیں گے کیوں نہیں؟ اللہ دی قسم نہیں کر سکتے۔ دودھ دے وچ خاصیت ہے جنہ بھی پانی پا لو نا ان دا رنگ چٹا ہی رہندا ہے۔ اللہ اکبر اللہ۔ ہن تے دودھ ہی نا بڑے فخر نہ کہندے نے کہ ساڈا شکریہ ادا کرو، اسی پانی صاف ستھرا تے سونا پانی پانے ہیں، مگر نہ پانی پان لگے ڈڈیاں تے مچھیاں تے کمے بھی دے وچ پا سکنے ہیں، گندا پانی نہیں پاندے، اسی سونا پانی پانے ہیں نہ بھئی نا۔ رب نے خالص دیتا ہے، انہوں خالص رہن دو۔ اللہ قرآن چ فرماندے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً، اور دنیا دے لوگوں چار پائے تواڈے واسطے انہاں وچ بھی عبرت ہے۔ اسی ویسو کنی رحمت کیتی، نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ من بین فرس ودم لبنا خالصا سائغا للشاربین۔ اللہ کہندے نے اے مجھ نا گاں مجھ چارے دا رنگ ہرا تے خون دا رنگ سرخ۔ کون ہے وہ رب جو چارے اور خون کے درمیان سے خالص تے چٹا دودھ عطا کرتا ہے؟ بولو کون ہے؟ اللہ۔ رب کہندے نے انہاں خالص دودھ دے پین والا پیندا ہے تے اندر ہی لگا جاندا ہے، کوئی تکلیف اور مشقت نہیں آندی۔ او اللہ کو دعا کریے اللہ سونے تو خالص عطا کیتا ہے، جس طرح دودھ خالص دیتا ہی نا اللہ دین میں خالص عطا کر۔ کئی بدبخت نے انہوں نے رب دے دین میں معاف نہیں کیتا، رب نے سچا سچا تے خالص دین عطا کیتا ہے۔ اے ایسے بدقسمت نے اللہ دے دین میں بھی آپ دے کو گھاٹے دے وعدے کر کے بدعتاں پیدا کر کے تے قیامت نو اللہ کو سلامہ لین گے۔ اللہ قیامت والے دن نبی دے ہتھاں چ عہدے کوثر عطا کر دے تے جڑے بدعتی ہون گے نا انہاں نو عہدے کوثر یقیناً نہیں ملنا، اے ملے گا مومناں نو تے جنہاں نو اللہ نے اکھاں دتیاں، دل دیتا، وہ پھر عقل بھی استعمال کرتے سن۔ میں مثال دینا کرنا اپنے بچے نو کالج دے اندر وہ بڑے محظوظ ہوندے ہیں، میں کہنا بھی بندہ ہوئے نا نبینا، توجہ کرنا گل ختم کریے، بندہ ہوئے اکھاں تو اندھا نبینا، وہ ٹوئے چ ڈگ پوے نا تے سارے کہندے نے جلدی کرو پھڑو پھڑو پھڑو، اے بیچارہ ٹوئے وچ ڈگ پیا تے جے اکھاں ہون نا صحیح تے پھر بھی ڈگ پوے تے آندے تو اندھا سے تینوں نظر نہیں سی آندا۔ میرے بھائیو رب نے عقل دیتی ہے، استعمال کرو، رب دا شکر ادا کرو، صبح تو لے کے شام تک، شام تو لے کے صبح تک رب دیا نعمت شمار کر دے رہو، نہیں کر سکتے۔ کون ہے؟ میرا اور تیرا اللہ، جنہیں سانو بے شمار رزق دیتا ہے، جنہیں سانو عقل دیتی، جنہیں سانو اولاد دیتی، جنہیں سانو کاروبار دیتا ہے،
جنہیں سانو یہ زندگی دے ساتھ دیتے نے، اللہ سانو ساری زندگی کما حقہ شکر ادا کرنے دی توفیق عطا فرما۔ تے زندگی دے 4 دن دے اے لمبی چوڑی کوئی نہیں دے، تسی حیران ہو گئے 4-5 سال تو نا میرے نال آندے سن بھائی رمضان ڈرائیور، اللہ دی قسم اج وہ ساڈے وچ نہیں ہے، پچھلے جمعے میرے نال آئے، دین نال محبت اور پیار پہلی سب سنا آنا، تے جدوں پیسے جمع کرنے تے سیانے سن نا، بچے دے نال بہنا، پیسے پورے جمع کر کے مینوں ڈائری تے مکمل لکھوانے، کر سب اینے پیسے اینے، اللہ وہ دی قبر تے کروڑا رحمتاں فرمائے۔ عید پڑھن واسطے میرے نال آیا بھائی رمضان عرف چھما، روزے میرے نال آندا رہا، عرصہ 4 سال تو میرے نال جمعے واسطے آن والا، پچھلا جمعہ پڑھے ہفتے والے دن اللہ نو پیارا ہو گیا اچانک ہی۔ میں اللہ دی قسم اٹھا کے کہنا کوئی پتہ نہیں، نال ہی مجھے پتہ چلیا میرے دوست ماسٹر منور صاحب انہاں دے والد محترم اللہ کو چلے گئے، بھائی ریاض بھی بیٹھے نے، دعا کرو اللہ انہاں دے بزرگاں نو بھی، بھائی رمضان نو بھی، اور جننے فوت ہو گئے نے مسلمان، اللہ قبر وچ اعلی مقام عطا کر دے تے سانو اللہ موت دی تیاری دی توفیق دے دے۔ میں آخری پیغام تمہیں دینا چاہنا اور اکثر میں دیندہ رہنا، ایویں بھولیا نہ کرو، اور جڑے فوت ہو گئے نے خاص کر بھائی رمضان 4 بیٹیاں 1 بیٹا ہے، دعا کرو اللہ انہاں بچے دی حفاظت کرے۔ اور میں اس جمعے دی وساطت نال انہاں دے عزیز بھائی قربان بھی موجود نے، میں بھائی رمضان دے بچیاں نو کہاں گا اور ماسٹر منور صاحب اور بھائی ریاض نو کہاں گا، والدین واسطے اولاد بہترین صدقہ جاری ہے، اولاد جن بھی نیک کام کر دی نا انہوں دا ثواب ڈائریکٹ قبر وچ بھی ماپے نو پہنچ جاتا ہے۔ اس واسطے میں کہاں گا بھائی رمضان دے جن دے بیٹا سلمان بیٹا بیٹیاں یہ میرے بھتیجے بھتیجیاں نے، یہ پکے نمازی بن جان، قرآن پڑھنے والے بن جان، انشاءاللہ نماز پڑھو گے صدقہ کرو گے انہوں دا ثواب والدین قبر اندر بھی ملے گا انشاءاللہ۔ میں آج جمعہ پڑھا رہا نا، میں یقین رکھنا میرے والد محترم شیخ الحدیث مولانا عبد الخالق سلفی صاحب کہتے رحمت اللہ علیہ انشاءاللہ اسی بھی انہوں واسطے صدقہ جاریہ اور تسی بھی مدرسہ بھی انہوں واسطے صدقہ جاریہ، لیکن یہ بات حقیقت ہے اتنے کسی نہیں رہنا، ٹور سارے ہی جانے ہیں۔ آخری پیغام نوٹ کرو پھر نماز پڑھیے، کر یاد کفن دیا بندانو، رکھ یاد کفن دیا بندانو، کر یاد قبر دیا کندانو، چھڑ جانی سن فرزندانو کو لا الہ الا اللہ، رکھو یاد قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھڑ جانی دنیا دے غم شادی نو کو لا الہ الا اللہ۔ دس ابراہیم خلیل کتے، موسیٰ بن عمران کلیم کتے، ساڈے ہادی نبی کریم کتے، کو لا الہ الا اللہ۔ اللہ بھائی رمضان نو ماسٹر منور صاحب دے والد محترم نو کروٹ کروٹ جنت عطا کرے، اللہ انہوں دے گناہ معاف کر دے، جنہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہوں جنت اعلیٰ مقام عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ بھئی اللہ کے فضل سے یہ میرا خطبہ جمعہ اور ڈیلی روزانہ کی بنیاد پر شہر قصور میں میرے درس ہوتے ہیں مستقل، وہ یوٹیوب پر آتے ہیں، فیس بک پر سیف ساجد کے نام پر، اور یوٹیوب پر ساجد اسلامک ریسرچ سینٹر اس نام پر یہ میرا چینل ہے۔ آپ صرف اللہ کی رضا کے لیے ان کو پڑھیں، ان کو سنیں اور ان کو آگے شیئر کریں۔ ایک بندہ بھی آپ کی وجہ سے کسی ایک بات کو سمجھ کر دین پر آ گیا
تو میری اور تیری نجات کے لیے کافی ہے۔ تو اس لیے اس کو دین کا کام سمجھ کر ہر جمعہ ہر درس الحمدللہ اویلیبل ہوتا ہے، اس کو خود بھی سنیں، اپنے گروپوں میں اس کو شیئر کریں تاکہ دین کا کام زیادہ سے زیادہ ہو سکے اور میری اور آپ کی نجات کا ذریعہ بن سکے۔ میں انشاءاللہ العزیز اللہ کو گواہ بنا کر یہ کہہ رہا ہوں، ممبر رسول پہ بیٹھا ہوں، یہ خالصتاً دینی بنیاد پر اور اللہ کی رضا کے لیے یہ چینل میں نے بنایا ہے اور اس لیے میں کام کر رہا ہوں۔ یہ باقی دنیا کے جو فوائد ہیں ان کو میں کچھ نہیں سمجھتا، نہ ان کی طرف ہماری توجہ ہے۔ آپ دین کی بات کو آگے پہنچائیں، آپ خود نہیں بول سکتے تو آپ اپنے موبائل کے ذریعے دین کا کام آگے پہنچائیں، انشاءاللہ یہ آپ کے لیے صدقہ جاریہ ہوگا۔